اینا بیلیاں کو لہن لیکن سٹتے کو نہیں پہ لیکن اپنا اینا لے دھیان ہی کو نہیں ہے میرا دھیان تے تو آڈے لے اللہ سیر بڑا سونا مار دیو بھائی زبان لایا کرو بھائی ڈاچی دے دودھ دا گیو نہیں ہوندا ڈاچی دے دودھ دا گیو نہیں ہوندا مچھر لڑ جاوے سو نہیں ہوندا منکر علی دا تے فارم دی مرگی پکی گالے دو ماں دا پیو نہیں ہوندا ماشاءاللہ بھئی چہرے تے مسکراہٹ آ گئی ہے صدا سلامت رہو ریت دی کاندھ تے چھت نہ رکھی تے دو بیڑیاں چ لات نہ رکھی ریت دی کاندھ تے ماشاءاللہ حضور دا ذکر ہے سرکار دا ذکر ہے جشن ہے تے جشن والے منہ کوئی بندہ جشن والے گھر منہ بنا کے بوے نا تے بندے آندے نے لگدا ہے انہوں ساڈا جشن یا خوشی پچی نہیں جڑا نبی دی ذکر وچ منہ بنا کے بوے مینوں لگے گا انہوں حضور دا ذکر نہیں پچیا توجہ کریا جے شاہ صاحب دی نظر کرنیا کہ ریت دی کاندھ تے چھت نہ رکھی دو بیڑیاں وچ لت نہ رکھی پا کے آلے نبی نال غیر ننگی تار کے ہاتھ ادا پاکے آلے نبی نال غیر ننگی تار تے ہاتھ نہ رکھی تے مبین صابری ہے شیر میرے اللہ تینوں گفٹی لے جاویں تے تیری اپنی موجے کہ منافق دا جگ تے بھرم کوئی نہیں ہوندا اون دے تے رب دا کرم کوئی نہیں ہوندا منافق دا جگ تے بھرم کوئی نہیں ہوندا ہن میں چہرے پڑھ لینے نے بھائی منافق دا جگ تے بھرم کوئی نہیں ہوندا منافق دا جگ تے بھرم کوئی نہیں ہوندا اللہ تہاڈیاں یادیاں کرے منافق دا جگ تے بھرم کوئی نہیں ہوندا زندہ باد رانجا ساؤنڈ بھائی منافق دا جگ تے بھرم کوئی نہیں ہوندا اون دے تے رب دا کرم کوئی نہیں ہوندا ہوٹل دا کتا تے منکر مردہ انہاں دی آنکھیں جسالت ہوٹل دا کتا تے منکر مردہ انہاں دی آنکھیں جے شرم کوئی نہیں ہوندا اللہ تو انہوں برکتاں تا فرمائے اللہ استاں تا فرمائے الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی ابو بکر ہم چوکابا عمر درو طواف عثمان آب زمزم علی حج اکبر است گنج بخشے فیض عالم
مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملارا رہنما امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر بگردہ بے بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت تڑا بولے الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا درود و سلام پڑھو بھائی محبت نال ذہن وچ رکھیا جے کڑما جڑا بندہ ہوندا نا کڑما بندہ او دی زبان تے اللہ ماہی دا ذکر نہیں آون دیندا جڑا بندہ اپنے آپ نو سمجھدا ہے او دی موج مقدر والا تے کرما والا بولے الصلاۃ والسلام علیک یا اللہ وحدہ لا شریک مولا دی بے حد انگنت حمداں ثناواں تعریفاں توصیفاں تمہیداں تمجیداں دے لائق اس رحیم تے کریم مولا دی ذات ہے جو ساڑھے ساریاں دا پروردگار بھی ہے پالنہار بھی ہے بخشنہار بھی ہے ساڑھے ایباں تے پردہ پاؤن والی او دی رحیم تے کریم ذات ہے پتھراں وچ بھی کیڑیاں نو رزق فراہم فرمان والی او دی علا کل شیء قدیر ذات ہے لا محدود درود و سلام تاجدار انبیاء حبیب کبریا شب اسرات دلہا مالک حرد و سرا احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفی قرۃ عیوننا و قلوبنا بیکا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآزواجہ وآصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز دے اندر دروداں دے ہار سلاماں دے گجرے محبتاں دے تحفے عرض کرن تو بعد میرے نہایت معزز محتشم سامعین و ناظرین جڑی آیا کریمہ میں آپ دے سامنے تلاوت کیتی ہے خالق کائنات نے اس آیا مبارکہ دے اندر اپنے محبوب کریم دے گھر آلیاں دی شان بیان فرمائی ہے عزیزان گرامی توجہ کرو آج کسے دے ویڑے دی شان کوئی بیان کرے کسے چودھری دے گھر دی شان کوئی بیان کردہ ہے چیمے دے گھر دی چٹھے دے گھر دی شان کوئی بیان کردہ ہے اے انہاں دا مقام کی ہونا ہے جنہاں دی شان رب بیان کرے جنہاں دی شان اللہ سونا بیان کرے انہاں دا مقام کی ہے شان کی ہے عظمت کی ہے رفعت کی ہے عزیزان گرامی سبحان اللہ محبت نال آکھو تے میں اللہ دا قرآن پڑھ دیاں بھائی یا اللہ جڑا بندہ اچھی سبحان اللہ آکھے 5 وقت دا نمازی بن جاوے بھائی مولا جڑا اور اچھی سبحان اللہ آکھے غلاف کعبہ دے نال ہاتھ لانا نصیب ہو جائے مولا سونیا جڑا اور اچھی سبحان اللہ آکھے ماں پیو دا پکا فرما بردار بن جائے میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں توجہ کرو اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں رب کائنات نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطْهِرَكُمْ تَطْهِيرًا تواڈے پنڈ دا نام کی ہلو کی ماشاءاللہ ہلو کی آڑیو کوئی بندہ قرآن مجید سن کے خوش ہوئے یا نہ ہوئے او دی اپنے مقدر دے ایک گل چیتے رکھیا جے جن نے نیزے تے چڑھ کے بچایا ہے جو دو قرآن پڑھئے وہ بڑا راضی ہو جاتا جے
تے میں ایک واری پھر موقع دین لگیا تے محبت نال جڑا بندہ رہ گیا جڑا بندہ بہ گیا اسی تے گڈی مدینے پا لینی ہے توجہ دے نال میرے نبی کریم دے دیانیو حضور نال پیار کرن والو اللہ دا قرآن اعلان فرما رہے رب کائنات نے فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ دا قرآن اعلان فرما رہے رب قائنات فرمایا انما یرید اللہ بے شک تیرے رب دا ارادہ ہے تیرے رب دا فیصلہ ہے لیذہب عنکم الرجس اہل البیت میں نہ پاکی نو دور لے جاواں پلیتی نو پر ہٹا دیواں مولا کتنا کولو اللہ دا قرآن فرما رہے اہل البیت اپنے یار دے گھرانے والے آتو وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا فرمایا میں انہوں اجدہ پاک رکھے آئے جی میں پاک رکھن دا حق ہلو کی آڑے توجہ کرو ایدہ مانا کیے جدے پاک نے جی میں پاک رکھن دا کے اللہ کریم نے فرمایا جیڑا انہوں دے قریب آئے گا جیڑا نیڑے آئے گا جیڑا کمی بن جائے گا میں نہ پاکاں دے صدقے انہوں میں پاک کر دے انہوں پاکاں دے صدقے انہوں بھی پاک کر دے مانگا اتھے لوگاں نے اپنی مرضی دے پاک لے باقی چھوڑ دیتے گل میں کرنی ہے ونڈ تسی کرنی کئیاں نے آکھیا پانچی پاک نے کئیاں نے آکھیا نبی دی گھر والیاں پاک نے ہینڈ بریک چاہ دیتی گل داتا دا ملنگ کرے گا ونڈ ہلو کی دے شریف لوگ کر لین توجہ کرو ساڈا عقیدہ ہے ساڈا ایمان حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت بی بی آمنہ بھی پاک حضرت سیدنا عبداللہ بھی پاک میں تینوں اپنی ماما دی بارگاہ وچ لے چلا حضرت صدیقہ بیٹی عتیق باپ دی عتیقہ بیٹی حضرت اماں عائشہ بھی پاک اماں میمونہ بھی پاک اماں ماریا بھی پاک اماں صفیہ بھی پاک اماں جویریہ بھی پاک اماں حفصہ بھی پاک اماں ام سلمہ بھی پاک میرے نبی کریم دے دیوانے ہوں آؤ میں تونوں نبی کریم دیاں صاحبزادیاں دی بارگاہ چ لے جاؤں
اسی ایک نو نہیں اوے اسی نبی کریم دی ایک دھی دے مننے چاراں دے غلام اوے چاراں دے نوکرا حضرت سیدہ زینب بھی پاک حضرت سیدہ سیدہ بی بی رقیہ بھی پاک حضرت پاک وے مولا علی بھی پاک حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ قاریہ معلمہ محدثہ عتیقہ عفیفہ حضرت سیدہ اللہ اکبر اسی سارے انہوں منن والے جی نسبت نبی سونے نال ہوگی اللہ پاک کر چھڑے کسے دی گل چاون دی لوڑ کوئی نہیں فلانے دی انی شان ہے تو فلانے دی انی شان ہے تو فلانے دی انی شان ہے میں کہ کملیا غلاماں دا کام نہیں ہوندا مالکاں دے فیصلے کرنا گھر جا کے سبحان اللہ ضرور آکھیا جے بھائی غلاماں دا کام نہیں ہوندا غلاماں دا کام ہوندا غلامی کرنا نوکری کرنا انج ہاتھ بان کے انہاں دے بوے کھڑو جاؤ اللہ پاک نے فرمایا میں ساریاں پلیتیاں دور کر چھڑیاں نے ساریاں نجاستاں دور کر چھڑیاں نے نبی دے گھر آلیاں تو ہلو کی آلیو اگر جملے دی چاس لو تے میرا دل کردہ میں تو جملہ سنائی جاما اللہ سونے نے پلیتیاں بھی دور کر چھڑیاں نے تے پلیت بھی دور کر چھڑے رہے پلیتیاں بھی دور پلیت بھی دور تے ساڈا عقیدہ ساڈا ایمان بڑا اونچا بڑا سونا گھرانہ پنجتیں دائے بڑا اونچا بڑا سونا گھرانہ پنجتیں نان یار چودری بندہ منہ تھلے کرے آکڑ خان بندہ منہ تھلے کرے میرے لئے بھی دھیان کر صوفی وہ توجہ کرو تے محبت نال آکھو بڑا اونچا بڑا سونا گھرانہ پنج دائے جڑے بندے کرنے میں مسافر پردیسیاں دعا کرنا مولا ہوئے حج بیت اللہ دیاں ساتاں تا فرما محبت نال بڑا اونچا بڑا سونا گھرانہ پنجتیں دائے بڑا اونچا بڑا سونا گھرانہ پنجتیں رتبہ ساری دنیا تو یگانہ پنجتیں دائے رتبہ ساری دنیا جو صحابہ بھی ولی سارے ہی واصف میں پیمبر بھی صحابہ بھی ولی سارے ہی واصف نے صفتہ کرنالے وہ تو صفہ کرنالے ہون ذرا شیر کو سواد لو پیمبر بھی اللہ دے نبی بھی سارے صحابہ بھی وہ سارے اللہ دے ولی بھی ہون ذرا شیر تے توجہ کرے آجے پیمبر میں صحابہ میں ولی سارے ہی واصف نے پیمبر بھی صحابہ میں
سپنے لبات نوریاں دے ترانہ پانے زندہ باد لبات نوریاں دے ترانہ پانے دائے نوریاں دے ترانہ پانے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے اوے توجہ کرو ایک انج دے پاک نے ایک انج دے سترے نے توجہ کرو اوے میرا پیر حسن دنیا تے آیا ہے زندہ باد اللہ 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 اکبر اللہ رسول اللہ لبیک بیک لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد اللہ اکبر اللہ اکبر ہونے تواڈی موج ہے جنہیں وجہ مرضی تقریر چھڑا لیا جائے ہاں کیونکہ میرا ٹائم سی تقریباً 12:30 بجے دا کچھ 7 منٹ میں بھی لیٹ ہو گیا میں مرشد 100 واری پڑھاں گا اللہ اکبر میں کیونکہ دیکھ لو میری طبیعت نہیں خراب جس طرح تو آواز لگ رہی میرا گلا بھی چھاتی بھی بیٹھی تے انشاءاللہ جنہ دا ذکر ہے وہ میں انشاءاللہ روپیاں نو ویکھ کے تے آپا کدی کیتا نہیں اینا بیلیاں کول ہیں لیکن سٹ تے کو نہیں پے لیکن اپنا انہاں لے دھیان ہی کونی ہے میرا دھیان تے تواڈے ہلے ہے میرے نبی کریم دے دیوانے توجہ کرو حضور نال پیار کرن والے حضور نال محبت کرن والے ایک انج دے پاک نے ایک انج دے سترے نے اوے میرے پیر حسن دی ولادت ہوئی اوے حضرت ام سلمہ اوے آ گئیاں ہاتھ بننے نے آقا سونے ایک مسئلہ پوچھنا آیا اوے میرے نبی سونے نے فرمایا کی مسئلہ یہ عرض کر دینے سونے اوے جدو عورت بچے نو پیدا توجہ جدو عورت بچے نو پیدا کر دیئے اوے جنہ چر پاک نہ ہوئے جنہ چر ستھری نہ ہوئے اوے نماز دے نیڑے نہیں جاندی قرآن دے نیڑے نہیں جاندے اوے اللہ نہیں کر دیئے اور میں ویکھنا ہے اوے ہلو کی دا کیڑا جوان میرا ساتھ دیتا ہے میرے نبی کریم نے فرمایا وے ام سلمہ مسئلہ بول مسئلہ کیے عرض کر دیا نے آقا میں عجیب منظر ویکھیا توجہ عجیب منظر ویکھیا ہے حضور نے فرمایا کی ویکھیا عرض کر دیا نے آقا ولادت الحسن بعد الظہر وصلی بالعصر سونے لاجپالا زور دی نماز تو بعد حسن مشتبہ دی ولادت ہوئی ہے اثر دے ویلے میں تیری بیٹی فاطمہ نو نماز پڑھ دے ویکھیا اثر دے ویلے سونا زور تو بعد مرشد حسن اثر ویلے بی بی پاک مصلی تے سنو میرے کریم نے فرمایا ام سلمہ سن لے یاد رکھیں وہ جی میں میرے رنگا کوئی نہیں ہے میرے رنگا کوئی نہیں وہ مردہ وچوں میری مثل کوئی نہیں ہے وہ میری مثال کوئی نہیں ہے وہ جو کائنات دیا ساری عورتاں وچوں میری تھی فاطمہ رنگا وے گئے رہے
کوئی نہیں ہے تے پھر محبت نال آکھو نا بڑا اونچا بڑا سونا خنکرانا پہ زندہ باد زندہ باد بڑا اونچا بڑا سونا کرانا دائیں تے رتبہ ساری دنیا چو یگانا دائیں پیمبر بھی صحابہ بھی ولی سارے ہی واصف نے پیمبر بھی صحابہ ولی سارے ہی واصف نے لبات نوریاں دے میں ترانہ پھنج بڑا ہو جا بڑا سونا ادھر حیاتی اوڑ بھائی حیاتی اوڑ دائے جزایوں نادی مدحت دی شفاعت ہے محمد دی